الرحمن الرحیم من یشفع شفاعتا حسنتا یکن له نصیب منها ومن یشفع شفاعتا سیئتا یکن له کفل منها وکان اللہ علی کل شیء مقیتا۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمتا للعالمین۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر سورۃ النساء دی آیہ مبارکہ نمبر 85 تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ہے من یشفع شفاعتا حسنتا یکن لہ نصیب منها، جیڑا بندہ نیکی واسطے سفارش کرے، سفارش کرنے والے واسطے بھی اس نیکی دا اجر لکھیا جائے گا۔ ومن یشفع شفاعتا سیئتا یکن لہ کفل منها، تے جڑا برائی واسطے کسے غیر شرعی کم واسطے بری سفارش کرے، اے بری سفارش کرنے والے واسطے بھی اس برے کم دا جو وبال اور سزا ہے اودے وچوں حصہ اینوں بھی ملے گا۔ وکان اللہ علی کل شیء مقیتا، اور اللہ تبارک و تعالی ہر چیز تے قادر ہے۔ اج دا عنوان سخن وے اچھی سفارش پر اجر، بری سفارش پر سزا۔ حضرت سیدنا امام راغب اصفہانی رحمۃ اللہ تعالی علیہ نے ایک کتاب لکھی ہے مفردات القرآن، اس دے اندر قرآن پاک دے الفاظ دے معانی اور وضاحت کیتی ہے۔ تے حضرت امام راغب اصفہانی رحمۃ اللہ تعالی علیہ نے شفاعت یعنی سفارش ہے جڑی، اس دی وضاحت کردے ہویاں، اس دا معنی لکھدے ہویاں ارشاد فرمایا وے من انضم الی غیر وعاونہ وصار شفیعا فی الخیر والشر فعاونہ وقواہ وشارکہ فی نفعہ وضرہ۔ آپ فرماندے نے جیڑا بندہ کسے دے اچھے یا برے کام وچ انج شریک ہو جائے کہ اے اس اچھے یا برے کام تے انہوں مدد اور طاقت دینے واسطے اپنا پورا زور لا دے، اور اس کام دے جڑے نتیجے نے اودے وچ بھی اپنے آپ نو برابر شریک سمجھے۔ اے وے سفارش، کسے بندے نے کوئی اچھا کام کرنا ہے یا کسے نے کوئی برا کام کرنا ہے، اے بندہ اودے نال انج شریک ہو جائے اس دے اچھے کام یا برے کام وچ اتنی مدد کرے، اتنی انہوں طاقت اور قوت فراہم کرے کہ اے اس نو کہے کہ جو اس کام دا نتیجہ نکلنا نفع دی صورت وچ نکلے، نقصان دی صورت وچ نکلے، میں تیرے نال اپنے آپ نو برابر شریک سمجھنا اس نتیجے وچ۔ اے وے سفارش،
اسے آیہ کریمہ دے پیش نظر پھر مفہوم اے نکلے گا، جیڑا بندہ حق و صداقت دے نال، جس بندے نے اپنا کام شروع کیتے ہے حق و صداقت دا اور علم بردار ہے، یہ اودے نال اپنی قسمت وابستہ کر دے، اپنا تن من دن اس مقصد نو کامیاب کرن واسطے وقف کر دے، اے بندہ بھی ضرور اپنے اس قائد دی طرح اجر عظیم دا مستحق ہوئے گا۔ اسی طرح جس بندے نے اپنی صلاحیتاں، اپنے وسائل، اپنے ذرائع، اپنے اسباب باطل دے سرگنیاں دے حوالے کر دیتے، فسق و فجور نو فروغ دینے واسطے انہاں دا ہاتھ بٹاندا رہا، تے اے انہاں دے گناہ وچ برابر دا شریک ہوئے گا۔ اس دی مثال پھر اس طرح سمجھی جا سکتی ہے کہ بندہ کسے دے نیک کام وچ سفارش کرے گا تے اے اچھی سفارش ہے۔ مثال دے طور تے حضرت علامہ مولانا غلام رسول سعیدی رحمۃ اللہ تعالی علیہ تفسیر کردے ہوئے ارشاد فرماندے نے، کسے طالب علم نو جڑا دینی مدرسے دے اندر ہے پڑھنا چاہتا ہے، اے کسے طالب علم نو دینی مدرسہ دے اندر داخل کرنے واسطے سفارش کر دے، کسے ضرورت مند عالم دین طالب علم واسطے، کسے مالدار شخص نو سفارش کرے کہ ایدی ضرورت دیاں کتاباں انہوں خرید کر کے دے دے، مسجد اور دینی مدرسہ بنوانے واسطے کسے نو سفارش کر دے، کوئی مجاہد ہے وہ کفار دے نال میدان جہاد وچ لڑنا چاہتا ہے لیکن اس کو اسلحہ کوئی نہیں ہے، کسے مجاہد واسطے اسلحہ دے حصول وچ سفارش کر دے، کسے غریب لڑکی دی شادی دے واسطے رشتہ یا جہیز دی سفارش کر دے، کسے بے روزگار دے واسطے ملازمت دی سفارش کر دے، شرط اے وے کہ جڑا بے روزگار ملازمت کرنا چاہتا ہے وہ اس ملازمت دا اہل بھی ہوئے۔ ایک بندہ انہوں ملازمت چاہی دیئے، جس محکمے وچ جس بندے دے کولے انہوں کام لوانا ہے اس محکمے دا انہوں کام ہی نہ آمدہ ہوئے تو اے پھر سفارش اچھی نہیں تسی کیتی بلکہ اس محکمے والے نال ظلم کیتا ہے۔ اگر یہ بندہ اس محکمے دا کام صحیح طرح جاندا ہے، صرف یہ کہ انہوں کوئی غریب سمجھ کے کمزور سمجھ کے دیندہ نہیں پیا ملازمت، اے سفارش دی کر دے تاکہ اے بندہ جڑا اہل کام کرن دا، چلو ادھے روزگار دا بھی ایک سبب بن جائے گا اور محکمے دے اندر بھی ایک اچھا بندہ دستیاب ہو جائے گا۔ اللہ دے حضور کسے مسلمان واسطے دعا کرنا، اودی مغفرت چاہنا، اے ساریاں اچھیاں سفارشاں نے۔ اور بری سفارش کی ہے کسے نو شراب خانے دے پرمٹ لے کے دینا، سینما بنانے واسطے کسے دی سفارش کر دینا، آلات موسیقی دی دکان واسطے کسے کو سفارش کر دینا، یا کسے بھی نااہل اور غیر مستحق بندے واسطے سفارش کر دینا۔ بندہ اہل نہیں، بندہ حقدار نہیں سی اس کام دا، لیکن تساں انہوں اپنی سفارش نال اتھے تکے نال لوا دیتا ہے تے اے ظلم کیتا ہے۔ اسی طرح جڑے ادارے سودی کاروبار کردے نے، انہاں سودی کاروبار کرنے والے کولے کسے نو ملازمت تے رکھوانے واسطے سفارش کر دینا، علامہ غلام رسول سعیدی صاحب رحمۃ اللہ علیہ لکھ دے نے یہ سب نجائز سفارشاں نے۔ اور نال ہی آپ فرماندے نے کہ اچھی سفارش دے بارے حضرت سیدنا امام بخاری رحمۃ اللہ علیہ نے اپنی صحیح دے اندر، حضرت امام مسلم نے اپنی صحیح دے اندر، حضرت امام ابو داود سلیمان بن اشعث سجستانی رحمۃ اللہ تعالی علیہم، انہاں بزرگاں نے اپنی سنن دے اندر
حضرت سیدنا ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت بیان کیتی ہے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کو جس وقت کوئی سوالی سوال کرن والا آمدا یا آپ کو کوئی شخص حاجت طلب کردا تو آپ فرماندے سفارش کرو اجر دیتا جائے گا، اور اللہ تبارک و تعالی اپنے نبی دی زبان تے جو چاہے گا فیصلہ وہی فرمائے گا۔ یعنی نبی کریم علیہ الصلاۃ والسلام اس شخص دی ادھر رہنمائی کر دے سی کہ اچھے کام اس سفارش کرو۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام کو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، اس حدیث پاک نو امام ابو عیسیٰ محمد بن عیسیٰ بن سورہ الترمذی رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی سنن دے اندر، امام احمد بن حنبل نے مسند امام احمد دے اندر، اور امام بخاری رحمۃ اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر روایت کیتا کہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر ایک شخص نو لیاندا گیا جن نے آپ کو سواری منگی۔ نبی کریم علیہ السلام کو اس وقت سواری دینے واسطے موجود کوئی نہیں سی، لیکن آپ نے اس بندے دی کسی اور شخص دی طرف رہنمائی کر دیتی، اس شخص نے اس بندے نو سواری بھی دے دیتی، تو وہ جڑا منگن والا بندہ سی انہیں آ کے نبی کریم علیہ السلام دی بارگاہ چ اس چیز دی خبر دیتی۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا نیکی دی رہنمائی کرنے والا شخص بھی نیکی کرنے والے دی طرح اجر و ثواب پاندا وے۔ یعنی اچھے کام دی سفارش کرنا اے بالکل درست ہے، لیکن برے کام واسطے سفارش کرنا اے ظلم ہے۔ اور جڑا برا کام بندہ کرے گا جدے واسطے تسی سفارش کیتی ہے، جو انہوں گناہ ملے گا، جو اس تے وبال اور سزا آئے گی، وہ دے وچ تانوں بھی حصہ ملے گا۔ اس واسطے کسی بھی بندے دی سفارش کرن لگیاں پہلے سوچ سمجھ لینا چاہیے اے بندہ حقدار بھی ہے یا نہیں، اور سفارش کرن لگیاں اے بھی ضروری ہے کہ رشوت وغیرہ دا معاملہ وچ دخل اندازی نہ کرے۔ اسی طرح اگے حضرت علامہ غلام رسول سعیدی صاحب رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے کسی برے کام دے حصول واسطے سفارش کرنے دا منع دی ممانعت قرآن پاک دی اس آیت دے اندر دلیل دے طور تے موجود ہے، وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، تُسیں گناہ اور سرکشی دے کماں تے ایک دوجے دی مدد نہ کیتا کرو۔ یعنی جڑا کوئی پیڑا کام کرنا چاہتا ہے تو انہوں کوئی روک رہا ہے یا اجازت نہیں دے رہا۔ مثال دے طور تے کسے محکمے دے افسر نو اللہ نے خوف عطا کر دیتا ہے، کوئی بندہ وہ کو شراب ویچن دا پرمٹ لینا چاہتا ہے، وہ دے نہیں رہا، تو تسی اگر ایم این اے ہو یا ایم پی ہو تو اس افسر تے اپنا روب نہ چاڑو کہ انہوں پرمٹ جاری کر، اے جڑی تسی گناہ دے کم والی سفارش کیتی ہے دا وبال تو اڈے تے بھی آئے گا۔ اج تے اس بدماش نو، اس کاروباری بندے نو جڑا شراب دا پرمٹ لینا چاہتا ہے انہوں خوش کر کے اپنے مفاد تے چک لو گے، تے قیامت والے دیہڑے کی جواب دو گے؟ ویسے بھی مسلمان واسطے شراب ویچنا بھی جائز نہیں چاہے جائے کہ پینا، ویچنی بھی جائز نہیں مسلمان واسطے۔ ویچن تے ویچن رہ گیا، علماء نے اتھوں تک لکھیا ویسے وہ کولے رکھنا بھی جائز نہیں ہے۔ اج ساڈے ملک وچ کی ہے، شراب دے پرمٹ جاری ہو رہے ہیں، سینمیاں دے پرمٹ جاری ہو رہے ہیں، دیگر برائیاں دے کم جاری ہو رہے ہیں، تو نہیں توجہ تو ایک مسلمان دی نیکی دی رغبت کوئی نہیں انہوں موجود ہے۔ مسلمان دنیا تے شہید ہو رہے ہیں، انہوں نے ذبح کیتا جا رہا ہے، ٹکڑے ٹکڑے کیتا جا رہا ہے، لیکن بقایا اسلامی ملکان دے نوجوان کی، بڈھے کی، عورتاں کی، ہر ایک کھیلاں وچ مصروف ہے۔ قیامت والے دیہڑے جس وقت انہاں شہیداں نے کہنا ہے
کہ یا اللہ اور نبی کریم علیہ السلام دی بارگاہ یا رسول اللہ اسی کٹے جا رہے سی تے تماشے ویکھدے ہے پے، اتھے ساڈا حال کی ہوئے گا؟ سانوں تے چاہیے نا کہ جتنی جتنی طاقت اور استطاعت ہے اس حساب نال حکومت نو سفارش کرنا، جس طرح کہ کچھ افراد نے پاکستان وچ کیا بھی ہے کہ انہوں نے کم از کم مسئلہ تے پہنچا دیو مجاہدین نو، تاکہ او اپنے مد مقابل نال لڑ کے تے اپنے اس بیت المقدس نو آزاد کروا لین۔ اتنا بھی اج دے مسلمان نہیں کر رہے۔ اللہ تبارک و تعالی مسلماناں نو غیرت و حمیت عطا فرمائے، اور ایک مسلمان نو دوسرے مسلمان دا دکھ درد بھی سمجھنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔